بسم اللہ الرحمن الرحیم۔ میرے محترم بزرگوں، دوستو، عزیزو، 10واں پارہ سورت توبہ دی ایک آیت مقدسہ دا حصہ تلاوت کیتا ہے۔ اللہ جل شانہ نے ادھے اندر دو عظیم شخصیات دا انہاں دی عظمت دا ذکر فرمایا ہے۔ یہ اسلامی مہینہ جمادی الثانی ہے اور آج اس دی غالباً 22 تاریخ ہے، اور 22 تاریخ اسلام دی عظیم شخصیت، ایک عظیم کردار، ایک عظیم نام، خلیفہ بلا فصل، امام الصحابہ، سسر پیغمبر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی وفات دا دن ہے۔ اسی نسبت نال اللہ دی توفیق نال کچھ گزارشات تساں احباب دے سامنے عرض کراں گا۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضور نبی کریم علیہ السلام دے بچپن دے ساتھی نے، اور ابو بکر صدیق دا حضور نال ساتھ بچپن تو لے کے زندگی بھر دا ساتھ ہے۔ پہلے کلمہ پڑھیا، مکے دی گلیاں وچ حضور دے نال، دکھ سکھ وچ حضور دے نال، دار ارکم دے اندر حضور گئے تے صدیق نال، غار دے اندر حضور گئے تو صدیق نال، غار تو باہر حضور آئے تو ابو بکر صدیق نال، ہجرت دی منزل قدم بقدم ابو بکر نال، بدر دے میدان دے اندر سن 2 ہجری چ حضور آئے تو صدیق نال، احد دے اندر حضور آئے تو صدیق نال، سن 5 ہجری چ خندق دے موقع چ ابو بکر صدیق حضور دے نال، صلح حدیبیہ دا موقع آیا تے صدیق حضور دے نال، خیبر دے مقام تے صدیق حضور دے نال، مکہ فتح ہون دا ویلا آیا تے حضور دے نال صدیق نظر آمدے نے، حجت الوداع ادا کرن واسطے حضور گئے تو صدیق نال، نبی کریم علیہ السلام دا انتقال ہویا تے صدیق موجود نے، اور حضور اپنے روزے دے اندر تشریف لے گئے تو آج بھی صدیق حضور دے نال نے۔ جے مکے دیاں گلیاں تو پوچھو صدیق کون ہے تے گلیاں آکھ دیاں نے کہ جیڑا حضور تو بعد سب تو پہلے توحید دا پیغام دین والا ہے انہوں صدیق آکھ دینے۔ جے غار سور تو پوچھو کہ صدیق کون ہے تے غار سور کہندہ ہے کہ میرے اندر بے کے جدی گود وچ حضور نے اپنا سر مبارک رکھیا انہوں صدیق کہندے نے۔ جی حضرت علی مرتضیٰ نو پوچھو کہ صدیق کون ہے تے علی فرماندے نے سب تو وڈا بہادر وہ صدیق اکبر ہے۔ جی حضرت عمر نو پوچھو کہ صدیق کون ہے تو عمر فرماندے نے کہ نبیوں تو بعد سب تو افضل وہ صدیق اکبر نے۔ جی حضرت عثمان غنی نو پوچھو کہ صدیق کون نے تے عثمان آخدے نے سب تو بڑا سخی جو ہے اس نو صدیق
صدیق آخدے نے تے حضور نبی کریم نو پوچھو کہ صدیق کون ہے تے حضور فرماندے نے کہ سب دے احسانات دا بدلہ میں دے چھڑیا ہے مگر صدیق دے احسانات دا بدلہ رب ہی دوے گا۔ جے جبریل نو پوچھو کہ صدیق کون نے تے جبریل آخدے نے جے صدیق ٹاٹ دا لباس پا لوے تے رب منو بھی حکم دیندہ ہے کہ جبریل جے ہو جیا میرے یار دے یار نے لباس پایا تو بھی وہی لباس پا لے۔ جے رب کو نہ پوچھئے صدیق کون نے تے رب فرماندہ ہے غار دی اندر جنہوں میں رب نے اپنے نبی دا ساتھی آکھے ہے انہوں صدیق آکھ دے نے۔ جے روزہ رسول تو پوچھو صدیق کون نے تے روزے چو بھی آواز ہم دیئے جڑا آج بھی جنت حضور نال ستا ہے انہوں صدیق آکھ دے گا رضی اللہ تعالی عنہ۔ یہ حضرت ابو بکر دیاں یاریاں نے حضور دی ذات نال جڑیاں توڑ نبائیاں بعد یاریاں تراہ چ ٹوٹ جاندیاں نے صدیق دی یاری ہوئے کہ جڑی توڑ نبائی جننے بھی صحابہ نے سب مقدس تے آلہ نے سب صحابہ دی شان سنائی جاندی ہے اور صدیق ہوئے جدی شان وکھائی جا سکتی ہے۔ صحابہ دی شان سنا سکتے ہو لیکن صدیق دی شان وکھا سکتے ہو حضور دے روزے تے لے آکے اے ویکھ لے اے حضور دے نال ستے نے جیڑے حضرت امام حسین نال ستے تے 40 میل تک دے جیڑے علاقہ ہے اوتھے جڑا دفن ہے سب بخشے گئے تے جڑا حسین دے نانے نال ستا ہوئے تو او دے ایمان چ اج بھی شک چ مبتلا ہے او دے جنتی ہون چ اج بھی شک چ مبتلا ہے۔ حسین نال سون والے 40 میل تک بخشے جان تے حسین دے نانے نال سون والا او بخشیا نہیں جاندا۔ آؤ صدیق دی شان صرف سنائی نہیں جاندی صدیق دی شان وکھائی بھی جاندی ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ابتدا دی اندر کلمہ پڑھنا لے فرماندے میں خواب ویکھیا رأى القمر نزل الى مکہ میں خواب ویکھیا ہے کہ ایک چند چمکدا پیا ہے وہ چند دے کچھ حصے مکے دے اندر کران دے اندر اترنے شروع ہو گئے پھر وہ سارا چند میری گود دے اندر آ گیا۔ میں خواب دی تعبیر دسن والے نو پوچھیا اس خواب دی تعبیر کیے او تورات و انجیل و زبور دا عالم وہ آکھن لگا اس خواب دی تعبیر ہے کہ مکے دے اندر ایک نبی کریم آن والے نے تو انہاں دا ساتھی تے رفیق بنے گا۔ مکے دے اندر ابو بکر جدو سفر تو واپس آئے جدو پتہ چلیا ابو بکر سیدھے حضور کو لگے عرض کیتی یا رسول اللہ پنو پتہ چلے تساں اعلان نبوت کیتا ہے۔ نبی کریم نے فرمایا ہاں فرمایا پھر ہاتھ بڑھاؤ منو بھی کلمہ پڑھا دو۔ تائیوں نبی کریم فرماندے نے لوگو جیڑا بھی میرے تے ایمان لے آیا ہے انہیں کوئی نہ کوئی سوال کیتا ہے کوئی نہ کوئی معجزہ تے دلیل طلب کیتی ہے۔ اے ابو بکر جن میرے کولوں ایمان لے آن تے کوئی دلیل نہیں منگے فوراً کلمہ پڑھ لے۔ اے وفاواں نے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دیاں اے پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا نبی کریم دی ذات نال مشہور گل سن دے رہندے ہو تسیں جدو نبی کریم اپنے پروانے آنو لے کے بیت اللہ دی اندر گئے صحابہ عرض کر دینے یا رسول اللہ ساڈا دل کر دے تسی حرم کعبہ دی اندر جاؤ اتھے دین دی تبلیغ کرو اتھے تقریر کرو دار ارقم
ملکم دے اندر تواڈیاں تقریراں سنیاں نے اے رب دا گھر ایتھے تسی بیان کرو تسی تقریر کرو اسی سنیے حضور اپنے صحابہ نو لے کے جدو حرم کعبہ دے اندر داخل ہوئے بیت اللہ دیاں پوڑیاں چڑھے نے ابو بکر بھی نال حضور بھی کھڑے نے ابو بکر بھی کھڑے نے حضرت ابو بکر نے ویکھیا کہ لوگ آن دے نے عرض کیتی یا رسول اللہ تسی ذرا ٹھہر جاؤ میں ذرا بیان کر لواں تاکہ مجمع کٹھا ہو جائے لوگ کٹھے ہو جان نبی تو بعد سب تو پہلے رب دی توحید دا پیغام دین والے اے ہوئی ابو بکر صدیق نے حرم کعبہ دی اندر بیت اللہ دیاں پوڑیاں تے کھڑے نے ابو بکر تے رب دی توحید دا او دی وحدانیت دا پیغام دینا دے رہے نے مکے والیاں جدو ویکھیا کہ انہاں نوں تے اساں بند کر چھڑیا ہے اج بیت اللہ دی اندر آ کے اس ایک رب دی گل کرن دے نے انہاں مارنا شروع کر دیتا ہے ابو بکر بے ہوش ہو گئے حضور بے زخمے صحابہ بے زخمے جدو اے حالت کیفیت بنیے حضرت ابو بکر دے قبیلے والے حضرت ابو بکر نو لے گئے اور حضرت نبی کریم نو آپ دے گھر والے لے گئے حضرت ابو بکر بے ہوش نے ماں محبت دی اندر دودھ دا پیالہ لے کے کھڑیے کہ جدوں میرے پتر نو ہوش آئے گی نہ دودھ پیش کرانگے مگر قربان جائیے انہاں دیاں محبتاں تے پیار تے حضرت ابو بکر دی عشق تے حضرت ابو بکر دی محبت تے جدو اکھ کھولی حضرت ابو بکر دی زبان تے پہلا جڑا نا آیا وہ سونے مصطفیٰ دا نا ہے ماں کہندی ہے پترا دودھ پی لے ابو بکر صدیق فرمام دے نے اماں پہلے منو دس میرے مصطفیٰ دا کی حال ہے دودھ دیاں گلاں نہ کر میرے پیارے دی گل دس میرے محبوب دا کی حال ہے مصطفیٰ کے صحابہ سبھی محترم یار غار نبی تیری کیا بات ہے مصطفیٰ کے صحابہ سبھی محترم یار غار نبی تیری کیا بات ہے اور کسی اور نے کیا نہیں جانتا زمانہ عظمت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت صدیق دی شان تقدیر شان مصطفیٰ شان مصطفیٰ شان صحابہ نہیں جانتا زمانہ عظمت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت صدیق دی سب کچھ نثار کیتا چھڈی سوئی بھی نہیں سب کچھ نثار کیتا چھڈی سوئی بھی نہیں اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت صدیق دی آتے نو وکھاوا
دشمن صدیق دے آ تینو اکھاواں دشمن صدیق دے چہرے دا نور لے گئی قدورت صدیق دی نہیں جان دا زمانہ عظمت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت صدیق دی مصطفیٰ کے صحابہ سبھی محترم یار غار نبی تیری کیا بات ہے جیسے نبیوں میں آلہ میرا مصطفیٰ ویسے صحابہ میں تیرا ہے مرتبہ ویسے صحابہ میں تیرا ہے مرتبہ تو مولا علی کا بھی ہے پیشوا غم گسارے نبی تیری کیا بات ہے غم گسارے نبی تیری کیا بات ہے مصطفیٰ کے صحابہ سبھی محترم یار غار نبی تیری کیا بات ہے ابو بکر فرما رہے نے اما جدو تک میں نبی کریم علیہ السلام دی زیارت نہ کر لواں ویکھ نہ لواں مل نہ لواں اس ویلے تک میں دودھ پینا نہیں ماں ممتا دی ماری پوچھیا ہن حضرت ابو بکر صدیق نو لے کے نبی کریم دے کول پہنچیاں حضور نے جدو اپنے یار نو ویکھیا تے حضور فرماندے نے ابو بکر تیرا کی حال ہے ابو بکر فرماندے نے یا رسول اللہ میری گل چھڈو پہلے دسو تہاڈا کی حال ہے اے کملی والیا اگر تسی ٹھیک ہو تے ابو بکر دے سارے غم ختم ہو گئے نبی کریم نے فرمایا ابو بکر میں ٹھیک ہاں حضرت ابو بکر نو حضور نے سینے دے نال لایا ابو بکر دی پیشانی نو چومیا ہے ابو بکر نے ویکھیا حضور رو رہے نے اکھیاں تو آنسو جاری نے فرمایا یا رسول اللہ انہاں وقت ہویا اتھرواں وچ ایک دعا میری ماں واسطے بھی کر دو انہاں نو پتہ سی جے بچہ روے ماں نو ترساندا ہے جے نبی روئے تے خدا نو ترساندا ہے انہاں کہا یا رسول اللہ روندیاں میری ماں واسطے بھی دعا کر دو اللہ دے نبی نے دعا فرمائی اللہ ابو بکر دی اماں میرے دربار دی اندر حاضر ہے اے ربا انہوں خالی نہ پیجی حالی دعا مکی نہیں اماں کہم دی اشہاد اللہ الہ الا اللہ پتر بھی ایمان والا اماں بھی ایمان والی نعرہ تکبیر شان محمد مصطفیٰ شان صحابہ شان صدیق اکبر یہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ وفاواں دا تاجدار حضور نبی کریم علیہ السلام بیت اللہ دی اندر اللہ دے دین دی دعوت دین دین ایک کافر نے آپ دے گلے دی اندر چادر ڈالی انہوں وٹ دینے شروع کر دیتے انہی دیر نو ابو بکر نو خبر ملی آپ نے انج تھپڑ مار کے انہوں پرانگر آیا فرمایا تک
تقتلون رجلا ان یقول ربی اللہ، اس بندے نو اس واسطے تسی ختم کرنا چاہتے ہو جڑا کہندا ہے کہ رب میرا اللہ ہے، رب میرا اللہ ہے۔ اے وفاواں ابو بکر صدیق دیاں تے محبتاں نے عرض کی یا رسول اللہ منو اجازت دو، لوکی ہجرت کرن دے نے میں بھی ہجرت کر لواں۔ فرمایا نہیں ابو بکر تو ٹھہر جا، کوئی پتہ نہیں ہجرت دا ساتھی رب تینوں میرا بنا دوے۔ ابو بکر ٹھہرے نے۔ ادھر مکے والے حضرت ابو بکر صدیق دے رضی اللہ تعالیٰ نو اپنے گھر دے اندر تے مکے دے سارے سردار حضور دے گھر دا محاصرہ کر کے کھڑے نے۔ اللہ فرماندے نے میرے محبوب ہون نکلو، ایک کافر بار تلواراں لے کے حضور اللہ فرما رہے نے باہر نکلو۔ کملی والے نے فرمایا علی جی یا رسول اللہ، فرمایا علی میری مندی تے لیٹ میری چادر لے۔ اے مکے والے دیاں مانتاں نے انہاں نو واپس کر دیں پھر تو آ جائیں، اور خود نکلے درمیان وچوں مٹی سٹی سارے امنے ہو گئے، کسی نو نظر نہیں آیا۔ حضور ٹرے اسی گلی وال جڑی ابو بکر دے گھر وال جاندی ہے، ٹرے ابو بکر دے دروازے تے دستک دیتی ہے، دروازہ کھٹکھٹایا ہے، جدو کھٹکھٹایا ہے حضرت ابو بکر باہر نکلے۔ فرمایا چلو، وہ پہلے تیاریاں کر کے بیٹھے نے، جتنے پیسے سن سارے نال لے گئے حضور تے قربان کرنواتے۔ او جنہیں اپنا گھر بار مال سب کچھ حضور تے قربان کیتا ہے، وہ کدی کسی دا حق نہیں کھا سکدا، کسی تے ظلم نہیں کر سکدا۔ او جنہیں گھر بار سب دین تو لٹایا ہے، جنہیں گھر بار سب دین تو لٹایا ہے، انہیں کہویں حق بی بی فاطمہ دا کھایا ہے۔ او جنہیں گھر بار سب دین تو لٹایا ہے، انہیں کہویں حق بی بی فاطمہ دا کھایا ہے۔ بندہ بن بھنگیا ایویں چولا نہ مار، کر لے نبی دے صحابہ نال پیار۔ بندہ بن بھنگیا ایویں چولا نہ مار، کر لے نبی دے صحابہ نال پیار۔ ابو بکر تے جنہیں سب کچھ حضور تو لٹا دیتا، گھر بار قربان کر دیتا، جتنے پیسے گھر دے اندر موجود نے سارے نال لے پہ ہن ٹرے جان ڈے نے۔ رات دا وقت پہاڑ دی چڑھائی ہے، جنہاں نے ویکھے ہزارے سور، انہاں نو پتہ ہے کتنی بلندی تے چڑھن والے تھک جاندے، ساہ پھل جاندا ہے، ادو تے کوئی راہ بھی نہیں سن بنے، ہن تے چلو کوئی ترتیب بن جاندی ہے۔ صدیق حضور دے نال کملی والے نو ویکھیا ہے کہ حضور تھکے تھکے لگ دینے، عرض کیتی یا رسول اللہ ٹھہر جائیے سواری حاضر ہے۔ حضور نے فرمایا ابو بکر سواری تے کوئی نظر نہیں آمدی، عرض کیتی یا رسول اللہ میں سواری حاضر ہاں، میرے میں تو انو اٹھاندہ۔ ابو بکر نے حضور نو اٹھایا، کتنے مقدرہ والے حضور جنہاں، حضور نبی کریم جنہاں نو اٹھان وہ بھی مقدرہ والے، تے جڑا حضور نو اٹھائے وہ کتنا مقدرہ والا۔ چلیا تو تے اس گھوڑے نال محبتاں کر دے جدی اتے حسین بیٹھے ہون، پھر او دے نال بھی محبت کر جدے کندیاں تے حضور بیٹھے ہون، جدے کندیاں تے حضور بیٹھے ہون۔ جدو نبی کریم نو لے کے ٹرے اگے غار دا مقام آ گیا، فرمایا سونیا ذرا ٹھہر جاؤ،
کوئی پتہ نہیں اندر کوئی شے ہوئے نقصان پہنچا دے، اندر گئے غار نو صاف کیتا ہے اور پھر فرمایا سونیا آ جاؤ۔ معلوم ہویا جدو تک دل صحابہ دی نفرت تو دل دا غار صحابہ دی نفرت تو پاک نہیں ہوئے گا، اس ویلے تک حضور اندر نہیں آن گے کہ حضور نو دل وچ لے آنا ہے۔ پہلے دل نو صحابہ دیاں نفرتاں تو بغض تو پاک کرنا پوے گا، پھر دل دے غار دی اندر حضور آن گے۔ نبی کریم اندر حضرت صدیق بھی بسترہ کوئی نہیں، حضور علیہ السلام آرام فرمان لگے۔ ابو بکر فرما رہے نے یا رسول اللہ میری گود دی اندر اپنا سر مبارک رکھ لو۔ کتنے مقدرہ کتنی شان ابو بکر دی، ایتے گرانا ہی آلائے غار دی اندر صدیق دی گود دی اندر حضور دا سر مبارک ہے۔ تے جدوں حضور دنیا تو تشریف لجان دے نے تے ابو بکر دی بیٹی عائشہ دی گود دی اندر حضور دا سر مبارک ہے۔ غار دی اندر صدیق دی گود، ایتھے اما جان سیدہ عائشہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا دی گود دی اندر حضور دا آخری والے سر مبارک۔ غار دی اندر صدیق بسترہ صدیق دی گود بنیے، غار دی اندر حضور، لیکن محبتاں رحمتاں عطاواں صدیق نال نے۔ حضرت ابو بکر صدیق بسترہ اپنی گود نو بنا کے نبی کریم آرام فرما رہے نے۔ سن دے رہم دے علماء کو لوگ کہ ایک کوئی سی او کالا جنوں دعاں دی یاری پسند نہیں آئی کہ صدیق تے نبی کٹھے کس طرح ہو گئے، اس نے آ کے ڈنگ ماریا تاکہ یاری دی اندر خلل پیدا ہو جائے۔ اے جڑیاں زیارتاں ابو بکر حضور دیاں کرن دے نے او زیارتاں تے خلل پیدا ہو جائے، مگر قربان جائیے ابو بکر ہلے بھی نہیں، حضور نو اٹھایا بھی نہیں، بلکہ حضرت ابو بکر دے وگ دیا ہویا اتھرو حضور دے رخسار تے چہرے تے جدو گریا تے حضور نے اکھیاں کھولیاں نے۔ کوئی روندہ ہے، ماں پوچھ دیئے کیوں رون دے ہے، چاچی پوچھ دیئے کیوں رون دے ہے، نانی پوچھ دیئے کیوں رون دے ہے، دادی پوچھ دیئے کیوں رون دے ہے۔ قربان جائیے ابو بکر تیری عظمتاں تے تیرے اتھرو وگن تے حضور پوچھن ابو بکر کیوں رون دے آئے، ابو بکر کیوں رون دے آئے۔ ابو بکر کیا مقام، کتنا بلند مقام پایا صدیق نے بستر نبی دے کول لگایا، صدیق نے بستر نبی دے کول لگایا، صدیق نے پہلے الہ آکھیا حاضر میرے حضور، سوچا ذرا نہ آزما یا صدیق نے، سوچا ذرا نہ آزما یا صدیق نے، کتنا بلند مقام پایا صدیق نے بستر نبی دے کول لگایا، صدیق نے تن مل تے دھن اولاد بھی واری حضور تو زندگی ساری دا ساتھ نبھایا، صدیق نے تن مل تے دھن اولاد بھی واری حضور تو
زندگی شریف دا ساتھ نبھایا صدیق نے موزی دے ڈھنگ جھلیں دریا ایڑی نفیس تے موزی دے ڈنگ جھلیں داریا ایڑی نفیس تے لیکن حبیب نو نہ جگایا صدیق نے لیکن حبیب نو نہ جگایا صدیق نے کتنا بلند مقام پایا صدیق نے نعرہ تکبیر صدیق تیری صداقت کو صدیق تیری صداقت کو حضرت ابو بکر صدیق حضور دونوں نال اسی غار دے اندر سپ دا ڈنگ حضور دے رخسار تے اتھرو صدیق دے فرمایا ابو بکر کیوں رونڈے ہیں عرض کیتی محبوبہ پتہ نہیں کوئی زریلی شے وے جنہیں ڈنگ مار چھڑیا محبوب نے فرمایا اچھا پھر اپنی ایڑی میرے قریب کر یہ نہیں آکھیا کہ ٹھہر جا میں کوئی سنیاسی بلاندہ کوئی حکیم بلاندہ حضور تو وڈا نہ کوئی سنیاسی سی تے نہ حکیم سی فرمایا قریب کر شہادت دی انگلی تے لعاب لایا صدیق دی ایڑی تے لایا فرمایا سارا زہر بھی مک گیا ساری سڑن بھی مک گئی ساری درد بھی مک گئی شفاواں ہو گئیاں ادھر مکے والے لب دے حضور نو پھر دے پے نے اور کھوجی تلاش کردہ کردہ پہاڑی تے انہیں آکھیا اتھو تک تے دو بندیاں دے پیر جان دے نے پر اگے ایک بندے دے پیر نے یہ بھی خدا دی حکمت ہے صدیق نے جدو چک لیا تو انہیں ایک بندے دی پیر ہی لبنے سن پچھے دو بندیاں دے نے اتھو اگو بندہ کتھے تر گیا دوجہ کتھے گیا وہ دوجہ سمجھ نہیں آیا انہوں نے وہ لب دے رہے غار دے دہانے تے اللہ دی طرفوں حفاظتی حصار بن گیا مکڑی جا میرے مصطفیٰ واسطے غار تے ذرا اپنا جالا تے تن چھڑ کبوتری آنڈے دے دے جا کے یہ رب دیاں قدرتاں نے بچانا چاہے تے رب شیر دے منہ چو بچا چھڑدا تے مارنا چاہے تے ایک مچھر کولوں مروا چھڑدا راہ ہوئی سی اتھو موسیٰ لنگے تے پار ہو گئے چھرون لگ گیا تے ڈب گیا جدی راہ تے نظر ہوئے وہ ڈب جاندہ ہے جدی خدا تے نظر ہوئے پار ہو جاندہ ہے غار دے دہانے تے صدیق فرما رہے نے آقا یہ تے آگے نے اور اے نا اگر ذرا ٹھانو ویکھیا نا چاہتی ماری تے یہاں تے نظر آ جانا آقا فرماندے نے کیوں پریشان ہوندہ ہے یہ ہونا ہے بچان اللہ تے پہلے موجود ہے کہ اللہ کی فرماندہ ہے اذ یقول لصاحبہ اور جدو وہ جڑے دو سن نا غار چ رب نو بھی ایڈا پیار آیا نا دوواں تے آکھیا جدو وہ دو سن جڑے غار چ سورۃ توبہ سان یس نہیں اذ ہما فی الغار جدو دونوں غار وچ سن اذ یقول لصاحبہ اور جدو وہ آکھن دے سن اپنے یار نو کیڑے یار نو ابو بکر نو لا تحزن او غم نہ کھا اسی دو تنو نظر آن دے ہیں ان اللہ معنا ساڈا رب بھی ساڈے نال ہے بعض لوگ کے حالی بھی نہیں مان دے اس چیز نو وہ کہہ دے نہیں جی غار دے اندر ابو بکر ہے ہی نہیں سی ابو بکر غار چی نہیں سی یہ فضیلت ابو بکر دی ہے ہی نہیں اے اونا دی تفسیر ہے یہ دا نا ہے تفسیر کمی یہ دی دوسری جلد ہے یہ دی اندر بھی انہوں نے اس چیز رو تسلیم کیتا ہے 224 صفحہ ہے فرماندے نے کہ حضرت ابو عبداللہ علیہ السلام تو نقل کیتا ہے آپ نے فرمایا کہ جو رسول خدا غار وچ سن تے آپ دے نال ابو بکر بھی تشریف فرما سن یعنی یہ انہاں دی گل ہے جڑے کہندے نے ہے نہیں سن
اے تفسیر کمی ہے، مشہور و معروف ہے، معتبر تفسیر ہے، اے تفسیر صافی ہے، یہ بھی انہاں دی ہے، یہ دا صفحہ 552 ہے اور یہ دی جلد تیسری ہے۔ یہ دی اندر بھی وہی گل ہے، کتاب کافی چ امام باقر دی روایت ہے کہ رسول کریم صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر دے نال غار دے اندر تشریف فرما سن، تو حضور نے فرمایا ابو بکر تو پرسکون رہ، اللہ ساڈے نال ہے، کہ وہ گھبرائے ہو سن، اگے یہ لکھیا ہے۔ اور بھی انہاں دی کتاباں دے اندر حضرت ابو بکر دی تبرسیر مجمع البیان تفسیر دی اندر، بصائر الدرجات دی اندر، تفسیر میزان دی اندر، بہار الانوار دی اندر، کافی دی اندر، مجالس مومنین دی اندر، یہ ساری کتاباں دی اندر یہ ذکر موجود ہے کہ اس ویلے غار دی اندر حضور نال جڑی ذات سی انہوں ابو بکر کہتے ہیں رضی اللہ تعالیٰ عنہ۔ اندر دونوں باہر کافر، اندر توحید باہر شرک، اللہ نے انہا کر چھڑیا انہوں لب ہی نہیں سکے، رب نے دسیا جدی حفاظت میں کراں انہوں پھر کوئی نقصان نہیں پہنچا سکتا، ایسی حفاظت۔ اور یہ مکے آنے انہوں یقین کامل حاصل سی کہ جتھے ابو بکر ہونگے اتھے ہی حضور ہونگے، کیوں کہ واپسی دی اندر ابو جہل سب تو پہلے جڑے بوئے تے گیا وہ ابو بکر دا سی رضی اللہ تعالیٰ عنہ، دستک دیتی، حضرت اسماء باہر نکلی، حضرت ابو بکر دی بڑی بیٹی حضرت عائشہ دی ہمشیرہ، کدھر آئے ہو، تیرا ابو کتھے ہوئے؟ یہ نہیں آکھیا کہ حضور دا دس، انہیں آکھیا تیرا ابا کتھے ہوئے؟ انہیں آکھیا پتہ تے ہے پر دسنا کوئی نہیں ہو، پتہ ہے وہ پر دسنا نہیں ہو۔ انہیں زور نال چنڈ ماری، پتھر نال ٹکرائیاں، بالی نکل گئی، متھا پاٹ گیا، خون وگ گیا۔ قربان جائی ابو بکر تیری عظمتاں تے کہ سارا کاری ابو بکر دا حضور دی خدمت لگے آیا۔ پتر سارا دن پھردا رہندا تے شام نو رپورٹاں غار دی اندر، غلام سارا دن بکری چاردا تے شام نو آندے آندے غار چ دودھ دے کے نکل آندا۔ تے حضرت اسماء بیٹی جدو رات ہو جاندی ہنیرا ہو جاندا تے روٹیاں پکائیاں تے سالن لیا تے غار چ پہنچ جاندی۔ حضور نے ویکھیا پٹی بجی ہوئی ہے، اسماء کی ہو گیا؟ عرض کیتی اے گل ہوئی ہے تے حضور دی اکھاں چوں آنسو آ گئے۔ فرمایا اللہ یہ ابو بکر یہ دا سارے گھر نے میری خاطر کنیاں قربانیاں پیش کیتی ہیں، تائیوں تی آکھے ابو بکر اے اللہ میں ساریاں دے احسانہ دا بدلہ دے چھڑے ہے مگر ابو بکر دے احسانہ دا بدلہ تو ہی دے سکتا، میں محمد دے احسانہ دا بدلہ نہیں دے سکتا۔ اتنی وفا، اتنی محبت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی ذات نے، تائیوں تو فرمایا سی یا رسول اللہ میرا دل کر دے چہرہ تو اڈا ہوئے تھی اکھاں میریاں تے میں تو انو ویندہ ہی رہا۔ یہ وفا، یہ محبت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ غار دی اندر رہ باہر نکلے تو سواریاں دا انتظام بھی ابو بکر صدیق دا، آپ دا غلام، اور ہجرت دے سارے سفر دی اندر حضور دی رفاقت، حضور نال وفا، کدی اگے کدی پچھے کدی سجے کدی کھبے۔ ابو بکر ایک ہی کر دیو، فرمایا یا رسول اللہ ڈر لگدا کوئی تیر نہ آ جائے، جی آئے تو میں ابو بکر نو لگ جائے تو آڈی ذات محفوظ ہو جائے۔ ایڈی وڈی وفا کہ سجے کھبے حضور دے اگے پیچھے ٹرنڈے، آکھے ابو بکر پیاس لگی ہے تو دودھ لے کے آئے، اچھ پانی پایا، لسی بنائی تو حضور نو پلایا، سرکار نے پیتا، فرمایا یا رسول اللہ ہور پیو، حضور نے ہور پیتا، آپ نے فرمایا تو بھی پی لے۔ تو حضرت ابو بکر نے جڑا جملہ فرمایا نا بڑا خوبصورت جملہ، فرمایا حضور نے پیتا ایتھو تک کہ میں راضی ہو گیا۔ دیکھو نا عجیب جملہ ہے، میں راضی ہو گیا، حالانکہ جنہوں پلایا جانو کہندہ یار میں راضی ہوں، بس وہی ہے بس، لیکن ابو بکر کی کہنے میں راضی ہو گیا۔
یہ کیسی وفا، کیسا عجیب جملہ ہے۔ اور کوئی مہمان ہوئے نا، تسی مہمان نو کہندے یار کھا، تو کھا لیندا، تسی کہندے کھا، کہندے یار حالی میں راضی نہیں ہویا، میں راضی ادوں نا جدوں تو رجے گا، تو اے چیز بھی کھائے گا۔ ابو بکر بھی وہی کہندے نے میرا محبوب رج گیا تے ابو بکر راضی ہو گیا۔ کیسی وفا ہے، کیسی محبت ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ یہ وفاواں سن حضرت ابو بکر صدیق دیاں، تائیوں تے حضور نے فرمایا سی ابو بکر روزے دار روزے والے بوئے چوں، قرآن والے بوئے چوں جنت جان گے، زکات والے حج والے۔ آکھیا سونے ہاں کوئی ایسا بھی ہوئے گا جنہوں سارے بوئے وعدہ مار دے ہون گے؟ فرمایا ہاں، ارجو ان تکون منہم، ابو بکر منو امید ہے کہ وہ تو ہی ہوئے گا جنہوں جنت دے سارے بوئے وعدہ مار دے ہون گے۔ ابو بکر ادھروں آ جا، ابو بکر ادھروں آ جا۔ کیسی محبت ہے، کیسا پیار ہے اس ذات نو، نبی دی ذات نال، اور نبی دی ذات نو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، کہ آپ جدو سارا مال لے کے ٹر گئے، کار کچھ نہیں چھڑیا، تے آپ دے والد علی مسلمان نہیں سن ہوئے، نبی نے سن، تے وہ کہن دے نے اچھا ابو بکر ٹر گیا، اپنے یار نال ٹر گیا، تے لے گیا ہونا سارا مال، انہیں کچھ نہیں چھڑیا ہونا گھر وچ ساڈے واسطے۔ تے حضرت اسماء فرماندی نے اساں جڑے بھانڈے چ نا حضرت ابو بکر پیسے رکھ دے سن، اودوں ٹھیکریاں نال بھر چھڑیا، تے اوتے کپڑا دے کے بابے ہوراں دا ہاتھ لوایا، بابے ہوری کہندے نے تے کڑا بھرے ہے بھائی، انہاں کہ سارا کچھ چھڈ کے گئے نے۔ یعنی یہ وفا ہے ابو بکر دا کہ جو کچھ ایسی 40,000 درہم ہجرت دے سفر چ حضور دے نال لے کے گئے کہ کتے بھی پیسے دی ضرورت پیش آ سکتی، کتے بھی دولت دی ضرورت پیش آ سکتی ہے، اور یہ سارا مال حضور تے خرچ کیتا، ساری دولت یہ حضور تے خرچ کیتی۔ اسی واسطے نبی کریم علیہ السلام دیاں پھر محبتاں بھی تے دعاواں بھی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نصیب ہویاں۔ تے حضرت عمر تائیوں فرما دے سن کہ منو ایک کوئی حسرت ہے کہ ابو بکر میری زندگی دیاں ساریاں نیکیاں للے تے غار والیاں منو دے چھڑے، میری زندگی دیاں ساریاں نیکیاں عمر کہن دے نے، ابو بکر میرے کو للے صرف غار والیاں، میں ساری زندگی دی سوال ہی نہیں کرن دیا، غار والیاں نیکیاں ابو بکر منو دے دوے۔ تے ابو بکر فرمان دے نے تے بھئی اللہ دی فضل ہے جنہوں عطا کر چھڑے۔ تو یہ انتخاب ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا حضور صلی اللہ علیہ وسلم دے نال یہ دوستی تعلق، انشاءاللہ اگلے جمعے بھی آپ دے فضائل و مناقب دا ذکر ہوئے گا۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔